کافی ایسے لوگ موجود نے جنہاں دا دعویٰ ہے یا پھر وہ اپنے مریداں نو یہ کہندے نے بھئی پریشان نہیں ہونا، قیامت والے دن اسی بھی اوتھی ہوواں گے، ساڈے جھنڈے ہون گے اور اسی اپنے جھنڈیاں دے سائے تلے تانوں جگہ دیاں گے۔ ایہو جے بد نصیب کل بھی دنیا تے موجود سن، اج بھی موجود نے، لیکن یہ بات یاد رکھیا جے اوتھے نہ جھنڈی تے نہ جھنڈا کسے دا کوئی کام نہیں آنا، صرف ایک ہی جھنڈا ہوئے گا، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا۔ اے حضرت دا اعزاز ہے اور آپ دی خصوصیات وچوں ایک خاصہ ہے۔ اللہ رب العالمین نے جو اپنے محبوب نبی تے انعام اور اکرام نازل فرمائے نے، انہاں وچوں ایک اے بھی ہوئے گا کہ قیامت نو سرکار دا جھنڈا ہوئے گا۔ دعا کرو گا اللہ اس جھنڈے دے تھلے کھڑے ہون دی توفیق نصیب فرمائے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری شریف اندر پیارے نبی دی حدیث نو تقریباً 4 جگہ تے بیان کیتا ہے۔ کیڑی حدیث؟ جس حدیث دے اندر اللہ دے نبی نے وہ 7 بندے گنوائے، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے سبعۃ 7 بندے یذلہم اللہ فی ذلہ، 7 بندے وہ خوش نصیب 7 بندے قسمت والے 7 بندے جنہاں نو اللہ رب العالمین نے قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کرنا ہے۔ یوم لا ظل الا ظلہ، آپ فرماندے نے قیامت دا دن ایسا دن ہوئے گا لا ظل الا ظلہ، وہ قیامت نو کسے چیز دا سایہ نہیں ہوئے گا الا ظلہ، اگر سایہ ہوئے گا تے اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ وہ 7 بندے کیڑے کیڑے نے جنہاں نو اللہ رب العالمین نے قیامت والے دن آواز مار کے کہنا ہے تو بھی آ جا میرے بندے میرے عرش دے سائے تھلے، تم بھی آ جا فلاں بندے تو بھی آ جا، تو بھی آ جا۔ اے کیڑے کیڑے نے پیارے پیغمبر جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم فرما دینے الامام العادل، پہلا بندہ میرے نبی نے دسیا الامام، آپ فرما دینے او حاکم، او حکمران، او سلطان، العادل جڑا عدل کردا ہے، انصاف کردا ہے، عدل کردا ہے۔ الامام العادل عدل کرنے والا بندہ، انصاف کرنے والا حکمران۔ اللہ فرمان گے اے حکمران دنیا کے اندر حکمرانی کرنے والے، میری مخلوق دے درمیان انصاف کرنے والے، انصاف دا ترازو تھامنے والے، تو ساری زندگی میری مخلوق اندر انصاف کردا رہا ہے، آج عہدے بدلے اندر میں تینوں اپنے عرش دا سایہ نصیب کر رہا ہوں۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک آپ
فرماندے نے او لوگو سن لو عادل حکمران نیک حکمران اے کوئی عام نہیں ہوندا پیارے نبی فرماندے نے عادل حکمران اللہ دا سایہ بن کے آندا ہے عادل حکمران نیک حکمران منصف حکمران اپنی عوام اندر انصاف کرنے والا پیارے نبی فرماندے نے اے اللہ دا سایہ بن کے آندا ہے جنہیں گرمی بڑی ہوئے تے لوگ سایہ دی طرف جاندے نے جا کے آرام کردے نے انج سمجھونا گرمی تو بچن واسطے سایہ دی پناہ کر تلاش کردے نے سایہ تلاش کر دینے اللہ فرما دینے نیک حکمران تو آڈے واسطے میری رحمت بن کے آیا ہے میرا سایہ بن کے آیا ہے جنہیں بندے سایہ تھلے آگے سکون حاصل کر دینے پناہ حاصل کر دینے ایمیو بندے غریب بندے مظلوم بندے نیک حکمران دے کول جا کے پناہ حاصل کر دینے میرے ویرو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیں جدوں لوگ بے نماز ہو جان گے جدوں لوگ اپنے رشتے جہیز دی خاطر کرن گے میرے ویر توجہ فرمانا جدوں لوگ بے نماز ہو جان گے یعنی مساجد دے اندر رونقاں نہیں ہون گیاں مسیتاں برباد کر دتیاں جان گیاں اے ویران کر دتیاں جان گیاں اللہ اکبر اللہ پیارے نبی فرما دیں نمبر 2 رشتہ کرنا ہے جتوں سامان زیادہ ملے جتوں بہتا دنیا دا مال ملے پیارے نبی فرما نے جدو قوم دی سوچ انج دی ہوئے گی اللہ ایہو جی قوم دے ظالم حکمران مسلط کر دے گا اے ظالم حکمران میرے ویر اے اللہ دا عذاب بن کے آندے نے ظالم حکمران اللہ اکبر اللہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی سیدنا عبداللہ بن عباس کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عبداللہ بن عباس تو ایک روایت ہے امام دمیری نے بیان کیتی ہے اپنی مشہور کتاب ہے حیات الحیوان دی اندر امام دمیری رحمت اللہ علیہ لکھ دینے سیدنا عبداللہ بن عباس دے حوالے نال ایک واقعہ نقل کر دینے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے ایک بادشاہ ایک حکمران کسے بستی دی اندر جاندہ ہے اوتھے کسے گھر دی اندر اپنا قیام کرتا ہے ایک گھر والیاں دے کول ایک گائے موٹی تازی گائے خوبصورت گائے نام جدوں شام دا وقت ہوندا ہے اینوں چون لگ دینے جدوں چوندے ہوئے اس گائے نے اینا دودھ دتا جویں 30 گائیاں دودھ دیندیاں نے 30 گائیاں دے برابر 30 گائیاں دے برابر اس کلی گائے دا دودھ ہو گیا اتنا بڑا جناب برتن بھر جاندا ہے بادشاہ ویکھ رہا ہے ویندیاں ویندیاں ایدی نیت خراب ہو گئی ایدے دل اندر گل آئی ایہو جی گائے جیڑی اے تاں میرے کول ہونی چاہیے ایدے کول نہیں ہونی چاہیے میرے ویر جے کسے کول نعمت ویکھو تے سڑیا نہ کرو بلکہ خوش ہویا کرو دعا کیتا کرو حسد نہیں کرنا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے آپ فرمان ایاکم والحسدام آپ فرمان دینے اپنے آپنو حسد دی بیماری کو بچا لو دعا کرو اللہ حسد جیسی لعنت محفوظ فرما آپ فرما دینے جدو حسد آ جاندہ ہے حسد نیکیاں نو انج کھا جاندہ ہے جویں اگ لکڑیاں کھا جاندی ہے اگ دے اندر لکڑیاں چھوٹیاں سٹ دیو اے پھر بھی جلا دیندی لکڑیاں بڑیاں سٹ دیو اے پھر بھی جلا دیندی ہے لکڑیاں مہنگیاں سٹ دیو اے پھر بھی جلا دیندی ہے لکڑیاں سستیاں سٹ دیو اب تمیز نہیں کردی ہے اسی طرح میرے ویر نیکی سستی ہوئے یا نیکی مہنگی ہوئے نیکی چھوٹی ہوئے یا نیکی بڑی ہوئے جدو سینے دی اندر پیارے نبی فرما دینے حسد آ جاندا ہے نیکیاں سڑ جاندیاں نے توجہ فرمانا اے بادشاہ اس دے سینے دی اندر اے دا